محبت اللہم صلی علی محمد و آل محمد۔ آغاز میں چند اشعار نعت پیش کرانگا پھر جی بھی سلام حضور۔ رب دی ہر ایک شان تو صدقے، قادر تے رحمان تو صدقے، جو ہے پاک نبی دا خالق اس اللہ سبحان تو صدقے، اور جس دے صدقے ہونا ہویا، جس دے صدقے ہونا ہویا، اس دل بردی جان تو صدقے، جس دے صدقے ہونا ہویا، اس دل بردی جان تو صدقے، اور بات جدے نہ لوڑ کسے دی، رب دی اس برہان تو صدقے، جیڑا شیر یزداں ہویا، اس حیدر دی آن تو صدقے، اس حیدر دی آن تو صدقے، انا آتیناک الکوثر، انا آتیناک الکوثر، زہرا دی اس شان تو صدقے، زہرا دی اس شان تو صدقے، حسن حسین نبی دے پیارے، لولو تے مرجان تو صدقے، اور میں صدقے میں واری جاواں، میں رحمت دی جان تو صدقے۔ سلام و حضور امام علی مقام نوانا چاندے سی جڑے حق نو ذلیل ہو گئے، نوانا چاندے سی جڑے حق نو ذلیل ہو گئے، حسین اسلام دی فتح دی دلیل ہو گئے، جلال حیدر دے شیر پتران دا گج کے وجہ، حسین و غازی ادائے رب جلیل ہو گئے، صدائے حل من تے کوئی ناصر نہ بن کے آیا، نبی دی امت دے لوگ ایسے بخیل ہو گئے، اسیر کنبے دا قافلہ شام ول کی ٹریا، اسیر کنبے دا قافلہ شام ول کی ٹریا، انھیرے بد کے تے پینڈے پوتے طویل ہو گئے، اور حسین دے نام تے جنہ کربل چ جان واری، او جگ تے آبے حیات دی سلسبیل ہو گئے، حسین وارث فیض کوثر دا اس دے صدقے، فقیر کنے نے جہڑے جگ دے کفیل ہو گئے، اور حسین دے غم تو جہڑے ہنجو نصیب ہوئے، او میں نمانے دے روز محشر وکیل ہو گئے۔ بہت بہت جزاک اللہ۔